میں دورا کے تمہیں گل سمجھانا چاہنا، ذرا غور کرے آجے. گھراں دا تے قبراں دا فرق پاؤ. فرق کی ہے؟ گھراں وچ قرآن پڑھو، گھراں وچ قرآن پڑھو. جے قبراں وچ بھی پڑھنا جائز ہوندا، گھراں وچ بھی جائز ہوندا تے فرق کی رہا؟ نبی پاک فرماندے نے فرق پاؤ. قبراں وچ نہیں پڑھنا، گھراں وچ پڑھنا ہے. گھراں نوں قبراں نہ بناؤ. نبی پاک علیہ السلام فرماندے نے جڑے گھر دے اندر سورت بقرہ پڑھی جائے، میرے پیغمبر ارشاد فرماندے نے شیطان اس گھر دے وچوں چلا جاندا داخل. پہلی گل داخل نہیں ہوندا. اگر پہلے تو داخل ہویا ہوئے سورت بقرہ پڑھو گے تے شیطان اس گھر دے وچوں دوڑ جائے گا، نکل جائے گا. ہن بات نہ توجہ فرماندے جایا جے، گھراں دے اندر شیاطین دے ڈیرے نہیں لگن دینے. نبی پاک علیہ السلام دی ایک اور حدیث صحیح مسلم دی سماعت فرمایا دے، آپ فرماندے نے جڑا سوق ہے نا بازار جتھے خرید و فروخت ہوندی ہوئے، مارکیٹ ہے، دکاناں نے، فرمایا کوشش کرو صبح جانا ہے نا سب تو پہلے بندے تسی نہ بنو. تواڈے تو پہلا کو جو چل ٹر جان تے پھر جاؤ. تے جدو آنا ہے نا تے آن لگیا بھی یہ نہ ہوئے کہ مگر صفائی لپیٹ کے تمہیں آنا پائے، سارے ٹر جان تسی اجے بھی بیٹھے ہو. فرمایا نہیں، دوجیاں دے آن تو پہلا تسی نہ آن لگی آخری بننا ہے، نہ بازار جان لگیا پہلا بندہ بننا ہے. کیوں؟ نبی علیہ السلام فرماندے نے بازاراں وچ شیطان اپنا جھنڈا گڑدا ہے، پھر اپنے چیلیاں نوں بلا لیندا ہے. اوتھے بھی یہ رہائشاں نے. اللہ اکبر. حضرات بات توجہ فرماندے جایا دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ سماعت فرماندے جایا دے. اس طرح میرے پیغمبر دی ایک حدیث